اچھا جی، سہیل وٹو صاحب، پیر سید مہدی شاہ صاحب، پیر سید علی زین شاہ صاحب، محترم پیر سید اسد ریاض شاہ صاحب، بھائی الیاس کھوڑ، بھائی طارق کھوڑ صاحب، دو بندے سال دے پھٹے ہوئے نیں۔ سال دا مطلب وچھوڑا اے۔ ہن انہاں ہک سال دے درمیان اپنی سیٹنگ کر لئی، فٹنگ کر لئی قاصد دے ذریعے کہ فلانی تقریب وچ توں تے میں اکٹھا ہوونا اے، توں مینوں رج کے ویکھ لویں، میں تینوں رج کے ویکھ لیساں۔ ہن او ٹائم we آ گیا، او تقریب وی آ گئی، اوہدا محبوب ٹھیک ٹھاک اپنی پوزیشن وچ سج دھج کے اوہدے سامنے آ کے بیٹھا۔ تھوڑی جیہی دیر توں بعد نا او بندیاں دی نظراں توں گھبرا گیا۔ اس اپنا رخ چینج کر لیا۔ جلے اس اپنا رخ چینج کیتا نا، تاں او بندہ ٹر کے اپنے محبوب کول گیا تے اوہنوں آہدا اے، نا نا، ایہہ عہد خلافی اے، توں جو آیا ایں سج کے ویکھن دے۔ نا نا، ایہہ عہد خلافی اے، توں جو آیا ایں سج کے ویکھن دے۔ لوکی جو آہدن، لوکی آکھن پئے، ایتھے بہہ وج گج کے ویکھن دے۔ منع کر نہیں اکھیں دی بکل وچ، مکھ اپنا کج کے ویکھن دے۔ پورے سال دی اودھر لئی ودیاں، اج کاوش رج کے ویکھن دے۔ بسم اللہ۔ اے میرا بھرا سہیل وٹو صاحب، بڑی مہربانی۔ اچھا جی، بسم اللہ۔ ہک شعر اے، ہک بندہ پورے شہر دے وچ ہکے بندے دا دروازہ کھڑکائی رکھدا اے۔ ہکے بندے دے دروازے تے دستک دتی رکھدا اے۔ ہک دیہاڑے او تنگ آ کے باہر آیا، اس آکھیا، یار، تینوں نت ٹھکرینے آں، تینوں نت دھتکرینے آں، تینوں احساس نہیں ہوندا؟ اس آکھیا، یار، تیتھوں بغیر رہ نہ سکدا، تاں تیرے دروازے تے دستک دینا۔ اس نوں آکھیا، جا چلا جا، اتنا ٹائم نہیں اے۔ اس دروازہ بند کیتا، دوبارہ اس دستک دتی، او باہر آیا، اس آکھیا، میں تینوں آکھیا اے میرے کول اتنا ٹائم نہیں اے۔ او ویندا پیا، اس آکھیا، یار گل تاں سنیں وا۔ اس آکھیا، دس۔ اس آکھیا، اللہ واسطے میرا بن ونج، میں تیرے بغیر رہ نہیں سکدا۔ اوہنوں ہور غصہ آیا، اس غصے نال دروازہ بند کیتا، اوہدا ہتھ دروازے دے وچ آ گیا۔ اوہدی آواز، میں ہن اس دی چیک اپنے لفظاں چ بیان نہیں کر سکدا، اوہدی چیک نکلی۔ خون دے قطرے ڈھٹھے نا، اگلے بندے ڈٹھے تے بھجدا آیا، دروازہ کھولیا۔ اس آکھیا، یار توں چاہندا کی ایں؟ اس آکھیا، جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ مہربانی، بسم اللہ، مہربانی۔ بسم اللہ سائیں۔ اس آکھیا، چاہندا کی ایں؟ اس آکھیا، جیہڑی لذت تیرے انکار اچ ہے، او لذت تیرے اقرار اچ نہیں۔ توں خاص پسند ساڈی اکھیاں دی، تیرے ورگا کوئی سنسار اچ نہیں۔ گھر بار بے دردا بھل گئے آں، کے کیتا تیرے پیار اچ نہیں۔ باقی توں آہدا ایں میرے شہر نہ، اے کاوش دے اختیار اچ نہیں۔ مہربانی۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ باقی توں آہدا ایں میرے شہر نہ، اے کاوش دے اختیار اچ نہیں۔ اس وت وی گل کائی نہ منی نا، تاں مایوس ہو کے ہٹ پیا۔ پتن والے پاسے دریا توں پار ٹپ گیا۔ میں اپنی حاضری نوں کلوز کریندا پیاں۔ گھر، جی بسم اللہ۔ لیکن پچھے استاد بیٹھے نیں، بات صحیح اے، جو پورا اگلے دسمبر تائیں مشاعرے پڑھنے۔ جی بسم اللہ، میں تعمیل کرساں۔ پار ٹپ گیا، گھر بیٹھے بیٹھے اس بندے نوں احساس ہویا، یا اوہدا مطلب اوہنوں پتہ نہیں کی ہویا، اوہدا دل دھڑکیا، اوہنوں پتہ نہیں کی بنیا، جتیاں لتھی ہوئیاں، وال کھلے ہوئے، پتن والے پاسے بھج پیا۔ ملاح کولوں ونج کے پچھدا اے، ایس حالت دا بندہ، ایس حلیے دا بندہ تاں نہ ڈٹھا۔ ملاح اوہنوں آہدا اے، ڈھلی ڈیگے راہی، مینوں ایہو کجھ یاد اے۔ ڈھلی ڈیگے راہی، مینوں ایہو کجھ یاد اے۔ کجھ لوگ سوالی ٹر گئے، لد پکھیاں تیریاں وطناں توں، تیرے چمن دے مالی ٹر گئے۔ وت آہدا، ملاح اوہنوں آہدا اے، ہاں، ہک پیغام دی رو رو کے مینوں دے رکھوالی ٹر گئے۔ تیرے وطن توں کاوش پکھیاں آلے خالی آئے ہن، خالی ٹر گئے۔